جڑے ویلے علی قاتل جگا لیا دھیاں تے گھر انتظار چن قرآن چاگے اور رون لے لوگاں علی گلدستہ اذان تے آئے حیدر پہلا کلمہ بلند کیتا اللہ اکبر اللہ اکھاں چیک وین جڑا میں پڑھدا صرف ضربت دے نالا 19 دی صبح پڑھدا اس بزرگ دے حکم دے انہاں دی ہن دے احترام میرے پیر سدر شاہ جی میں کلمہ پڑھے پورا میرے الوے کو ہاتھ نہ بنو میں پڑھ دے میں 4 باری حیدر آکھیا اللہ اکبر اذان دے کلمے علی پڑھدا آیا دھیاں سن دیاں آیاں علماء تو پوچھ لوے خیر العمل علی ہے جڑے ویلے علی اپنے موچوں اے کلمہ بلند کیتے حیا علی خیر العمل جڑا آپ خیر العمل آئی اپنی غربت تے رونا شروع کی گیا علی دے وین بلند ہوئن آلیا غازی دے گل لگ گئی ہے رو رو کے ادیے پیا روندا ہے سلطان آزان نہیں او ساڑے اجڑن